ختم ہو گئی سجاوٹ کسے ماں اجدار سونا نہیں جنیا جنی اپنی مرضی مطابق ہے بنیا مصور نے بس تے ہا کر سٹی اور بڑی نیچ دے نال تصویر کٹی حسینہ جمیلہ تم موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا ویرا نبی سیرت دا بھی آلہ سورت دا بھی آلہ گل مکا دئیے نا میرے نبی دی سیرت بھی سب تو آلہ آپ دی بات بھی سب تو آلہ آپ دی سورت بھی سب تو آلہ اس نبی دا احترام بھی سب تو زیادہ کرنا ہے نبی دا احترام عرش والا رب